نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم شان بلند بارگاہ دل دی گہرائیاں کی دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے، قرآن علیہ السلام نو غلبہ عطا فرمائے، کافراں منافقاں دجالیاں دے غلیظ منصوبے ناکام فرمائے، مرددم کلمہ طیب نصیب فرمائے، قبر و حشر دی ذلت و رسوائی تو بچائیں، قلب انتعابت اپنی سونے پاک ذات دوبارے نال بندہ بنائیں، دوام قلبی ذکر و حضور دا کمال عطا فرمائیں، پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤں، ہر قلب نے دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنائیں۔ اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائیں، غزوہ ہند سے سب کچھ قربان کرنا اور عملوں دے وچ شریک ہون دی توفیق عطا فرمائیں، بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بھلا کرنے والا انہاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائیں۔ نفس شیطان دنیا دے پجاریاں دے شر تو بچائیں، ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائیں، ساڑے دلاں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائیں۔ قابل صد احترام موضوع سامنے اج دے درس تصوف دا موضوع اولیاء اللہ، اور آج انہاں اللہ والیاں دے وچوں حضرت ابو بکر واسطی رحمتہ اللہ علیہ دے بارے نفحات الانس وچوں مختصر جا ذکر کریں گے۔ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا دی رب سونے فرمایا کہ یاد رکھو کوئی شک نہیں میرے دوستان نہ کوئی خوف ہوئے گا نہ غمگین ہون گے۔ اس آیت پاک چ اللہ سونے نے اپنے دوستان دی شان بیان کیتی کہ میرے دوست جڑے سچے جنہاں دوستی دا حق ادا کیتا انہاں دنیا کس طرح دا کوئی خوف ہے گا نہ آخرت کوئی غم ہوئے گا، اس لیے کہ نہ سچی دوستی نبھائی اور دوستی دا حق ادا کیتا۔ نفس و شیطان دنیا ماسو اللہ گمراہ جہنمی فرقے فرقیاں ٹولیاں اور 2 نمبر غیر شرع بابیاں دے افلاطونی پروگراماں تبلیغی نصاباں چوں نکل گئے، قرآن و سنت دی روح دے مطابق عمل کیتا، بدعتاں رخصتاں تعویلاں تو منہ موڑیا، اور اجماع اہل سنت و جماعت دے نال رہے۔ حتیٰ کہ اللہ سونا نے صدق سچائی دیکھی تے اپنے دیدار دی نعمت تو نوازیا۔ سچے طالبان مولا ماسوا اللہ تو قلب نکل جاندے نے، اور ادھا نکلتے ہیں کوشش بھی کرن ماسوا اللہ دا خیال نہیں آندا، اور اپنے دماغ اور قلب دے ذہناں نوں ماسوا اللہ دیاں رغبتاں تعلق محبتاں چاہتاں طلباں تو کلی خالی کر لیندے نے، اور خالی کر کے پھر اللہ سونے دے سچے دوست حزب اللہ دے سچے مجاہد صحیح العقیدہ ظاہری بات نہیں علوم نبوت دے وارث زندہ دل مردہ نفس متقی بدعتاں رخصتاں تعویلاں دے دشمن سرفروش بت شکن اخلاص رضا صبر شکر توکل قناعت ورا فتوت دے پیکر سچے علماء مشاہد خدمت حاضر ہو کے انہوں کو قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم حاصل کر دیں، انہوں کو توحید نوری نکاسی فیض حاصل کر دیں، اپنے پیر و مرشد کو اسم اعظم دا ذکر قلبی حاصل کر دینا،
اور اپنے پیر و مرشد کو اپنے اندر نوری جاگ لواندے، الف اللہ چنبے دی بوٹی لواندے، پھر اس بوٹی نو نفی اسباب دا پانی دیندے رہے، یعنی توحیدی محمدی نور نسبت جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب پاک تو سینہ ٹو سینہ آئی ہے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چ اپنے پیر و مرشد کو القاء کرواندے نے، انہوں ایکسیپٹ کردے نے، انسٹال کر لیندے نے، اور توحیدی نور نسبت انہاں دے ظاہر باطن دی ہر لہر چ رچدا بسدا سماوندا ہے، تے اندروں ہر ظلماتی لہر جلدی ہے، کیونکہ ہر لہر اپنی مخصوص فریکوینسی رکھتی جد تک انسان دے اتے توحیدی نور نسبت، نور عرفان الہی، نور قرب الہی، نور عشق الہی، نور فقر محمدی صلی اللہ علیہ وسلم، نور عمل قرآن و سنت، نور خدمت خلق، انہاں دے اندر رچدا بسدا نہیں، اندر صاف نہیں ہوندا، انہاں اتے اللہ پاک دے افعالی صفاتی ذاتی انوار و تجلیات نہیں برسدے۔ تو سچا طالب مولا اپنے پیر و مرشد کی زیر نگرانی پھر مصنون ریاضتوں مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کردہ، کیونکہ نبوت کا بندہ بوا بند ہو چکیا، ساڑھے پیارے نبی آخری نبی ہے۔ تو قرآن حکیم اللہ سونے دی آخری زندہ کتاب، آخری پیغام ہے پوری نسل انسانی طرف، جس ہر طرح دی رہنمائیاں موجود ہیں، اور سچے شیطانی نصاباں جو نکل کے قرآن و سنت کی روح کے مطابق عمل کر دے، سچے طالب مولا قرآن و سنت خوب عمل کر دے، اپنے اندر نورانی کر دے، پھر انہاں دی روح ولایت دیا کمال حاصل کر دی ہے، یعنی باطنی تصرفات، باطن چ سیر و پرواز، باطنی کچہریاں چ حاضری، نیک جنات، ارواح، ملائکہ نہ ملاقاتاں، لحظ محفوظ دا مطالعہ، آسماناں دیاں سیراں، اور ولایت دا آخری کمال جڑا گزار مولا بھی نصیب ہوندا جب اندر نورانی ہوندا ہے، ظاہری حواس سے معطل ہوندے نے، تے ٹائموں سپیش کسے سکل ماضی حال و مستقبل چوں نکل جاندا ہے، کیونکہ باطن چ چیزاں ہے نہیں، روح انہاں چیزاں تو آزاد ہے۔ انسان دا اندر نورانی ہوندا تے لطائف باطن چ پرواز کردے، عالم امر دے جڑے اللہ پاک رکھے، فقط انساناں نوں نعمت بخشی ہے، اور کسے نوں نہیں، لطائف دی، لطائف دے غیر مرئی لطیف نوری وجود جسے دے انسان دے اندر جڑے موجود ہے، باطن چ پھر سیر کردے ہیں، روح دی باطن چ پرواز کردے ہیں، کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاضری دا شرف حاصل کردے ہیں، پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ دیدار مولا دی نعمت حاصل کر دی ہے، دولت کبرا نعمت عظمیٰ نو نصیب ہوندی ہے۔ جب تک انسان فنا فی توحید غرب فی توحید نہیں ہوندا، حق الیقین فنا فی ذکر سلطان الاذکار فنا فی اللہ دا کمال حاصل نہیں کردا، کدے بھی یہ نعمت حاصل نہیں ہوتی، اور بغیر اور نعمت اصلی سعید الفطرت روحاں نوں ملدی ہے، کیونکہ روحانی غذا شیراں دی غذا یا گدڑاں دنیا دے کتیاں دی، طالبان دنیا دی غذا نے، کہ اللہ دے سچے دوست ہے، تے دوستاں نے مولا فنا فی اللہ ہی ہوندے نے، اتباع رسول چ فنا ہوندے نے، تے ہر لمحہ راہ مولا دے مسافر بنے رہندے، تلاش مولا چ لگے رہندے، ہر لمحہ اللہ پاک دے قرب صحبت معیت حضور چ گزاردے، سر تو پہلا تک مرضی مولا، ارادہ الہی فعل الہی تقدیر مولا بن جاندے، خلقی اسباب و ارباب حص و حرکت، ہر آرزو تمنا مراد مرضی جو کل ہی نکل کے سر تو پہلا تک مرضی مولا بن جاندے، اور نفس نہ جہاد اکبر کر دے، پھر مزکی کر دے، پاک کر دے، فنا کر دے، پھر انہوں فنا قلب دی نعمت حاصل ہوندی ہے، قلب ذات مولا ڈوب کے جدی مولا دی نعمت حاصل کر دے۔ ارے وہ سچے اللہ والے جی دے بارے رب سونے فرمایا
کہ انہوں نے دنیا کو خوف نہ آخرت کو غم ہوئے گا۔ اور انہوں اللہ والے میں جو حضرت ابو بکر واسطی رحمتہ اللہ علیہ، جو حضرت جنید بغدادی رحمتہ اللہ کے مرید سے گئے، اور حضرت ابو عباس سیار انہوں کے مرید سے گئے، بہت بڑے صوفی بزرگ ہوئے، بہت بڑے بہت بزرگ ہوئے نا، اور بہت بڑے آپ عالم بھی سے گئے، اور توحیدیاں بریکیاں جنیاں آپ جان دے سی بہت کم لوگ جان دے، ظاہری بات نہیں ہے، علوم تے آپ بہت تصرف حاصل سکا، آپ توحیدیاں بریکیاں جدو بیان کر دے عام آدمی سمجھ نہیں آندیاں، اسی واسطے آپ کئی شہروں وچوں شہر بدل کیتا گیا۔ حضرت جنید بغدادی رحمتہ اللہ ایک دفعہ انہوں نے خط لکھیا کہ شروع اللہ دے نام جڑا بڑا مہربان اور نہایت رحم کرن والا ہے، تے تواڈے تے سلامتی ہوئے اے ابو بکر، اور اللہ دی رحمت ہوئے اور یہ برکتاں ہون، اللہ تعالیٰ سانو اور تانوں کرامت دا آرام دے۔ تے آخر لکھ دے کہ علماء حکماء اللہ تعالیٰ کی طرفوں مخلوق تے رحمت اپنی بات کرنے واسطے اداں کریا کرو کہ تو مخلوق واسطے تسی رحمت بن جاؤ، اور خود اپنے واسطے مصیبت، اپنے حال تو باہر آ اور انہاں دے حال دے وچ ہو جا، اور انہاں نال انہیں طاقت اور انہاں دے حال دے مطابق گل کر، اور خطاب اداں اس جگہ تے رکھ جس مقام تے تو انہاں نوں پائیں، ویسے تینوں مقتضائے حکمت تک زیادہ پہنچاؤن والی ہے، اور انہوں نے بھی یہ نہیں حضرت جنید بغدادی رحمتہ اللہ علیہ آپ دسنا چاہ رہے سکے کہ توحید دیاں گہریاں گلاں عامہ لوکاں نہ کرو کہ انہاں دی سمجھ تو باہر ہے، انہاں دے حال دے مطابق انہاں دے مقام دے مطابق گل کرو تاکہ سمجھ سکن۔ حضرت واسطی رحمتہ اللہ علیہ فرماندے ہیں کہ میں اور او اور میں، میرا کم او دی جزا ہے، میری دعا اور او دی قبولیت سب دوئی اور دوگانگی ہے۔ آپ فرماندے تو تصوف وچ توحید اور یگانگی چاہیے ہے۔ آپ رحمتہ اللہ علیہ بہت بڑے بواحد سے گئے اور صاحب کرامت بزرگ سے گئے، بے شمار لوگوں نے آپ کو حفظ فیض کیتا۔ حضور داتا گنج بخش حجوی رحمتہ اللہ علیہ آپ دی تعریف کرتے ہیں، آپ دی یہ مختصر جی تعلیمات اور جی ساری گفتگو کا خلاصہ یہ ہے کہ سانو چاہیے فنا پھر توحید ہو جائے، ماسو اللہ اور شیطانی نصابہ افلاطونی نصابہ جو نکل قرآن و سنت دی روح دے مطابق عمل کریے، بدعتاں رخصتاں تعویلاں جو نکل کے خدا مست ہو جائے، تاکہ سانو اللہ سونا مہربانی فرمائے، اپنی دید دی نعمت پر نوازے۔ خود قرآن کریم کی رب سونے فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے اس طرح بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنے سونے پاک ذات جل شانہ دے صدقہ سڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، توبہ نصوح دی توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضور یادگار عطا فرما، قلباً تعبد اپنی سونے پاک ذات ڈوبا رہنے والا بندہ بنا، ہر لمحہ اپنے قرب اور صحبت گزارنے والا بندہ بنا، قرآن سنت دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنا، نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں دین ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں اللہ رسول نفس شیطان دنیا تو ناواقفاں ساڈے اندر موجود انہاں دے غدار دجالی ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائی۔ اللہ نبی وارث اللہ بس باقی حوث وما علینا الا البلاغ۔